ویکھیا کہ پاکستان دے نہیں بلکہ پوری دنیا دے ہیرو جیہڑے نیں، کبڈی دی دنیا دے بادشاہ جیہڑے نیں، اج گوجرانوالہ دے وچ آئے۔ ایہناں نوں تسیں ہر سال اج دے دن ہی ویکھدے او۔ جدوں گوجرانوالہ توں لاہور جاؤ تے تھیڑی سانسیں دے اک میلہ لگدا، اوتھے ہر سال میلہ ہوندا اوتھے۔ پبلک بہت زیادہ ہون کارن پچھلے سال وی میلہ خراب ہو گیا۔ اج وی، اج دے میلے دے بارے جیہڑے چیف آرگنائزر، جنہاں نے خصوصی طور تے دن رات محنت کیتی اور لکھاں روپیہ پلیئراں نوں انعامات دتے، ڈھولاں والیاں نوں دتے، بگیاں تے، پنجابی کلچر دے حوالے نال بڑا کم کیتا۔ ساڈا اصل وسیب، ساڈا کلچر ایہی اے کہ اسیں گھوڑیاں تے بہیے تے کبڈی کھیلیے، ایہہ ساڈیاں اصل کھیڈاں نیں۔ تے اس میلے دے چیف آرگنائزر جناب چوہدری بصیرت چیمہ صاحب، چشتی صاحب، میں اوہناں اگے درخواست کراں گا کہ سانوں ذرا دسن کہ اج دا میلہ جیہڑا، اج دا پروگرام جیہڑا آ، ایہدے بارے تسیں کی گل کرنا چاہندے او؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں توں پہلاں تمام دوستاں دا، بھائیاں دا السلام علیکم۔ تمام جس جس وی دوست نے شرکت کیتی اے، ایڈی ہزاراں دی تعداد نال، میں گوجرانوالہ دے واسیاں دا شکر گزار آں، اللہ پاک توں بعد۔ دوسری گل اے کہ ایہہ میلہ اگے اسیں کرواندے ساں کئی سال توں۔ اج دے دن حضرت پیر سید فتح شاہ بخاری رحمۃ اللہ علیہ سرکار دے عرس پاک دے موقع تے ایس سال، پچھلے سال کیونکہ میرے والد صاحب الحاج طلعت جاوید چشتی صابری صاحب دا انتقال ہو چکیا، اسیں اوہناں دی مناسبت دے نال اساں اس میلے نوں دی کبڈی میچ نوں تھیڑی سانسیں توں جناح سٹیڈیم چ منتقل کیتا کہ اچھے طریقے دے نال اسیں ایہنوں سولائزڈ طریقے دے نال کریے۔ لیکن ماشاءاللہ کبڈی کجھ اگریسو جیہا گیم اے، اس وجہ کر کے عوام بہت زیادہ پسند کردی اے۔ ساڈا ماں کھیڈ اے ساڈی کبڈی۔ پنجابیاں نوں سانوں اونج وی ایہدے نال بہت نسل در نسل لگاؤ اے۔ اس توں بعد میں اپنے والد صاحب دی یاد دے وچ میچ رکھایا حاجی طلعت جاوید چشتی صابری صاحب دی، اور انشاءاللہ دسمبر دے وچ میرے بھائی اصغر بھلوان صاحب دی معاونت دے نال، ہور دوستاں دی معاونت دے نال دسمبر دے وچ ایسے جناح سٹیڈیم دے اندر، جیہدے اندر ملک پاکستان دے کافی بڑے نام کلب، اسیں نیزہ بازی، گھوڑ ڈانس اور پولو کرواں گے انشاءاللہ تعالیٰ۔ دعا کرو اللہ پاک ایہہ سانوں کھیلاں نوں آباد کریے۔ کھیلاں نوں اسیں آباد، میدان آباد کراں گے تے ہسپتال ویران ہون گے اور نویں نسل نشے توں، منشیات توں توبہ کر کے کھیڈاں والے پاسے آئے گی تے اک اچھا قدم اے، فروغ اے صحت دے حوالے نال۔ نیو نسل نوں مولڈ کرنا، ادھر ڈائیورٹ کرنا، اوہناں دیاں جیہڑیاں غیر ضروری سرگرمیاں نیں اوہناں نوں، اس لہٰذا اس طرح انشاءاللہ تعالیٰ اگوں وی ہر سال اج دے دن انج دے بہترین توں بہترین میچ ویکھن نوں دیاں گے اسیں انشاءاللہ۔ دعا کریا جے۔ السلام علیکم۔ ماشاءاللہ ناظرین، ایڈیاں ایڈیاں چنگیاں سوہنیاں گلاں، سوالاں توں بغیر ہی سانوں سارے جواب مل گئے۔